اللهم صل على صل على صل على صل على صل على جلال جمال کمال نوال خیال صل على تخت تخت وقت صل على اسم جسم قسم صل على فجر ظهر عصر صل على حنین خند کے بدر صل على صل على اتق عتیق شفیق رفیق سیدنا ابو بکر صدیق صل على حساب نصاب کتاب احباب سیدنا عمر بن خطاب صل على عنوان اعلان بیان زبان مکان لسان سیدنا عثمان بن عفان صل على علی ولی تقی نقی اخی صل على ہن قسمت اعلی میرے نال سفر کرے گا صل على صل على علی ولی تقی نقی اخی صل على صل على مشرق عین مغرب عین وزیر عین مشیر عین جد الحسن و حسین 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 یہی نام رہ جائے گا حسین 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 یہی نام گنگے بیٹھن میں انہوں والے اشارہ کر رہے ہیں ایک دو تین صرف تین بندے حسین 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 یہی نام رہ جائے گا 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 بی بی نا عورتاں وچ آئی بیٹھی ہے جدے تین پتر پچھلے سال حادثے وچ فوت ہو گئے انہیں حکم کیتا ہے کہ میری طرفوں اے لائن پڑھی تے میرے بچیاں دی بخشش واسطے دعا کریں او لائن کیڑی ہے حسین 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 ہر دے پائے حسین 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 یہی نام رہ جائے گا حسین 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 یہی نام رہ جائے گا تیرا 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 حکم پورا پیا کردا کون ہے حسین اے فور ایپل اور ہے بی فور بال اور ہے سی فور کیٹ اور ہے ہم اعلی حضرت کے نوکر ایسے پڑھتے ہیں الف نال اصغر تے اکبر دا بابا حسین بے نال بطول دا لال حسین بے نال پیکر شجاعت حسین تے نال تاجدار جنت حسین سے نال ثابت قدم حسین جیم نال جنت دے جواناں دا سردار حسین ہے نال دین دا حسن حسین خے نال خلیفت الرسول دا بیٹا حسین دال نال دعوت حق دیون والا حسین زال نال ذاکر رب حسین ہن بولو نہ بولو رے نال رحمت للعالمین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ بھائی اتنا شور نہ ہوئے رے نال رحمت للعالمین دا نواسا حسین زینال زینب دویر حسین سین نال ساکی کوثر حسین سین نال شہید کربلا حسین سواد نال صاحب کمال حسین سواد نال جنتی ضمانت دیون والا حسین توئے نال طاہر اطہر حسین زوئے نال ظاہر اظہر حسین ہن قریشی دی اکھ بند ہے جنہ دا دل چل رہا ہے فے نال فاطمہ دا لال حسین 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 یہی نام رہ جائے گا حسین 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 ہاتھ بلند کر کے نعرہ رسالہ فے نال فاطمہ دا لال حسین کاف نال کاری قرآن حسین چھوٹے کاف نال کربلا نو کربلا ایمو اللہ بناون والا حسین لام نال لے کے مثال حسین میم نال مصطفیٰ دے دین دا وارث حسین ہے نال حمزہ دا نواسا حسین اکرم شاہ جی کیویں پڑھا یہ نال یزیدیت کے پڑخچے اڑانے والا میرا پیر حسین نعرہ تکبیر
नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, उलमाए अहले सुन्नत।